لو جی، اصغر صاحب، پنجاب سپیشل ٹی وی آلیو، میں اج تہانوں اوہ بحر سناواں گا، اوہ کلام سناواں گا جیہڑا تیری زندگی وچ، واہ، تیرے چینل وچ اج دن تک اوہنوں ریکارڈ نہیں کیتا گیا۔ تے بحر وی وکھرا، تے میں کوشش کراں گا جس طریقے دے نال سید وارث شاہ رحمت اللہ علیہ نے پاک محمد مصطفیٰ سرکار انبیاء امام انبیاء وجہ تخلیق کائنات بی بی فاطمہ زہرا دے بابے حسنین دے نانے نوں رانجھن پکاریا نا، موڈھے کملی دھری مزملے دی، کھونڈی رنگ لی ہتھ یاسین قاضی۔ نبی پاک ہوئے چھیڑو امتاں دے، رانجھے باجھ نہ مجی چرین قاضی۔ آہا۔ ہیں؟ تے رانجھا دید شہید حسین مینوں، کھیڑا شمر یزید لعین قاضی۔ اسے طریقے دے نال علاقہ خانقاہ ڈوگراں دے وچ اک جلال نامی شاعر ہوئے نیں۔ تو جلال نے وی جناب محمد مصطفیٰ دی ذات نوں رانجھن پکاریا ہے اپنے کلیات دے وچ، ابیات جلال دے وچ۔ الف آپ اللہ، ہاں جی۔ اللہ سائیں رنگ لایا نی، رانجھا تخت ہزاریوں جھنگ آیا۔ الف آپ اللہ سائیں رنگ لایا، تے رانجھا تخت ہزاریوں جھنگ آیا۔ تے کجن کل ناموس تے ننگ آیا، بخشش عاصیاں واسطے منگ آیا۔ تے تاہیں بحر چنہاں دا لنگھ آیا، تے بھلے ہوئے رلاونے سنگ آیا۔ او بانا پہن جلال، جلال ملنگ آیا، نی لکھ وار صدقے جیہڑے ڈھنگ آیا۔ واہ جی۔ جلال اک گل کیتی ہے نا کہ بھلے ہوئے رلاونے سنگ آیا۔ ہیں؟ تائیں بحر چنہاں دا لنگھ آیا، بھلے ہوئے رلاونے سنگ آیا۔ جس بندے نوں شک ہووے، جناب حضرت عمر فاروق رضی اللہ عنہ دی سوانح پڑھ کے ویکھ لو۔ اور انہاں نوں کھبے پاسے بٹھایا، سجے پاسے جناب ابوبکر صدیق نوں بٹھایا، کھبے پاسے انہاں نوں بٹھایا۔ اور دائرہ اسلام توں پہلے بے بہا قتل غارت ہر چیز سی۔ تو آہندے نیں، ہو تاہیں بحر چنہاں دا لنگھ آیا، بھلے ہوئے رلاونے سنگ آیا۔ او بانا پہن جلال، جلال ملنگ آیا، نی لکھ وار صدقے جیہڑے ڈھنگ آیا۔ تے بے باکیاں پھبدیاں سوہنے نوں، کرماں والیاں کالیاں چھیل زلفاں۔ بے باکیاں پھبدیاں سوہنے نوں، کرماں والیاں کالیاں چھیل زلفاں۔ تے حوض کوثروں دھوتیاں صاف ہوئیاں، او رتی اک نہیں وچ میل زلفاں۔ تے سونہہ رب دی کدی نہ جھوٹھ آکھاں، تے ہوئیاں سب سمان طفیل زلفاں۔ سچ مچ جلال انہاں دا شمس چہرہ، تے والضحیٰ مکھڑا تے واللیل زلفاں۔ تے تخت ہزارے دے بخت چنگے، تے لگے جھنگ نوں رنگ حضور وچوں۔ تے چڑھیا چن اندھیرڑی رات اندر، رانجھا چمکیا ای نور کتور وچ۔ جلال نے، سائیں شفیق فقیر، ایہہ جیہڑی جلال اک گل آکھی نا، چڑھیا چن اندھیرڑی رات اندر، جناب محمد مصطفیٰ دا تے جناب عیسیٰ دا 550 سال the gap ہے وچ۔ اودوں ہنیر ہی ہنیر سی۔ دھیاں نوں زندہ درگور ٹوئے کڈھ کے دب دیندے سن کہ میں وی کسے دا سالا بناں گا، میں وی کسے دا سوہرا بناں گا، میری وی کوئی دھی لے جاوے گا۔ ہیں؟ تو جس ویلے جناب محمد مصطفیٰ دی آمد ہوئی، اودوں دھیاں نوں وی عزت دے دتی، ماواں نوں وی عزت دتی۔ لوکی ماواں ویچ آؤندے سن جا کے۔ ہیں؟ تو اس واسطے کہندے نیں، تے تخت ہزارے، ہزارے دے بخت چنگے، تے لگے جھنگ نوں رنگ حضور وچوں، تے چڑھیا چن اندھیرڑی رات اندر رانجھا چمکیا ای نور کتور وچوں۔ تے میں گول گتی اوہدے مکھڑے توں، سارا جگ ہویا ای اوہدے نور وچوں۔ ثانی کوئی جلال، جلال نی رانجھنے دا، دانش عقل تے شکل شعور وچوں۔ ایہہ اسلام جیہڑا پھیلیا تلوار نال نہیں، عقل اور دانائی دے نال، عاجزی مسکینی نال میرے پاک محمد نے۔ تو آخری رباعی جناب دی نذر کر رہیا واں۔ اپنا اصغر صاحب آہندے نیں، سی ثابتی صدق دے نال رانجھا، تے لیا منگ رانجھا پاک ذات توں میں۔ روز ازل دے لکھ کروڑ وچوں، تے لیا رانجھا پچھان پوشاک توں میں۔ نی صدقے گولیاں، ہائے ہائے ہائے، اک سطر، اک سطر دے وچ بابے رسول دی وی تے صحابے رسول دی، ایڈا جلال شاعر ہویا کہ اوہناں اک سطر دے وچ ہی دوواں دی صفت کر دتی ہے۔ تاں آہندے نیں، صدقے گولیاں اوہدے ہم جولیاں توں، قربان اوہدے سین ساک توں میں۔ او گتاں گول جلال، جلال سیال کھیڈے۔ کیوں آکھیا گتاں گول جلال سیال؟ اوہنے کہیا میں کسے نوں وی نہیں جاندا۔ ہیں؟ گتاں گول جلال سیال کھیڈے، رانجھے یار دے پیر دی خاک توں میں۔ اوہنے کہیا میں فرشتیاں نوں کی جاننا، جلال آہندا۔ او گتاں گول، جیہڑی عرش اعلیٰ دے اُتے نعلین گئی ہے۔ گتاں گول جلال، جلال سیال کھیڈے، نی رانجھے یار دے پیر دی خاک توں اے۔